کہ اسی اپنی موت نو یاد کریے کہ اج او گئے نے ہن ساڈے چ کسے دی واری ہے جانا ہی جانا ہے جانا ہی جانا ہے قرآن مجید وچ اللہ نے اس مضمون نو بار بار بیان کیتا گرامی قدر حضرات جدو اسرائیل کسے دی روح قبض کر کے نکل دے نا تے گھر والے چیخاں مار کے روندے نے تے روایات چاہندا ہے اس ویلے گھر دی چوکھٹ پکڑ کے نا دروازے دی تے اسرائیل گھر والے نو مڑ کے کہندا ہے کیوں پہ روندے ہو میں کوئی آخری واری آیا میں کوئی آخری باری آیا میں ہوندیا ہی رہنا ہے میں ہوندیا رہنا ہے ماں مرتے ماں پہ رک دے پیر مرنے تیرا بیلا اے پاپ مرے اے محمد مک جاندہ جے میلا ہم ایک عمال کر کے تے اپنے رب نو راضی کر کے جانا گرامی قدر حضرات اسی اپنا کوئی رشتہ دار کوئی اپنا بیٹا کوئی بھائی پردیس وچ اس واسطے بھیجنے آ کہ اتھو کمائی کر کے بھیجے تو پچھلیاں دی بھی زندگی آسان گزرے تے او بھی جدو لوٹ کے واپس آوے تے او دے آمد تک کوٹھی بن جاوے کار آ جاوے او جدو اتھے دنیا تے زمین تے اپنی پردیس وچ دیس وچ آوے تے اتھے دی زندگی سکھی گزارے آج ساڈی دنیا دی زندگی ہے نا یہ ساڈا دیس نہیں ساڈا دیس کوئی اور ہے اتھے اسی پردیس کمائی کرنا ہے بھائی شفیق صاحب بیٹھے اپنے بھائی دے وصال تے واپس آئے پوچھ لو تو ہاڈے جو کئی بیلی پردیس وچ رہندے ہون گے جے پردیس وچ جا کے سو کے آ جائے کم نہ کرے کمائی نہ کرے تے گھر والے کہندے نے پیسے ضائع کر کے آ گئے اتھے آ کے زندگی مشکل گزارے گا تو انسان بھی اگر دنیا تے سو کے گزر جائے اتھوں بغیر عملہ دے چلا جائے تو او جڑی زندگی اصل زندگی ہے نا پھر او مشکل ہو جائے ہاں جی اتھوں کمائی کر کے اتھے بھیجدا رہے تو یقینی طور پہ اتھوں دی زندگی آسان ہو جائے گی اللہ نے قرآن مجید جو فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر ذی روح نے موت دا ذائقہ چکھنا ہے ثم الینا ترجعون فرمایا پھر پلٹ کے لوٹ کے تے رجوع کر جانا اپنے رب وال پلٹ کے ساڈے والی آ جانا اسی ایک جنازہ پڑھیا دوسرا پڑھیا زندگی چ کئی جنازے پڑھے اسے مرید نے اپنے مرشد نو عرض کی حضور میں کوئی نصیحت کرو آپ نے فرمایا زندگی چ کدے جنازہ پڑھے انہیں عرض کی بڑے پڑھے نے تے آپ نے فرمایا جنازے نالو بڑی نصیحت ہی کوئی نہیں جنازے نالو بڑی نصیحت ہی کوئی نہیں اتنے جنازے دنیا چلے زندگی چ پڑھ چھوڑے تو یقین کر لینا چاہیے کہ میرے بھی جان دا ویلا آن والا ہے آج کوئی جا رہے کل کوئی جا رہے اے چلو چلی دا میلہ تے ویلا میرا بھی آ جانا جانا ماں بھی ہے تو جنازے نالو بڑی نصیحت کوئی نہیں آج بھائی عبد الستار صاحب چلے گئے انہوں نے جا کے دسیا کہ تیاری کر کے رکھو تو ہاڑے جو کسے نہ کسے دیواری آن والی ہے اپنا سامان بند کے رکھو پتہ نہیں کیڑے ویلے حکم آ جانا ہے تے بکل مار کے ٹرنا پہ جانا ہے اللہ نے قرآن مجید چلتے حضور علیہ السلام نے اپنی احادیث چ بار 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 سانو موت یاد کرائی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک غلام خرید کے لے آئے تو غلام خرید کے لے آ کے بٹھا کے فرمایا تینوں میں اس واسطے خرید کے لے آیا کہ صبح جب میں اٹھا کے میں موت یاد کرا دیا غلام نے صبح اٹھ کے تھے روزانہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کرنی حضور موت یاد ہے فرمانا یاد ہے عرصہ گزر گیا انہیں روزانہ موت یاد کرانی ایک دن انہیں موت یاد کرائی کہ حضرت عمر فاروق نے فرمایا موت یاد ہے مگر ہن تو آزاد ہے میں تیری ضرورت نہیں اس غلام نے عرض کی تھی حضور میرے کل کو غلطی کو گناہ کو کوتاہی ہو گئی آپ نے فرمایا ہرگز نہیں حضور پھر میں آزاد نہ کرو میں جگ دی آزادیاں نالو تو ہاٹے بوئے دی غلامی چنگی گئی آپ نے فرمایا بیلیا تیری ضرورت نہیں رہی
انہیں عرض کی تھی حضور میں چلا گیا تو تہانوں موت کون یاد کرائے گا؟ اس ویلے حضرت عمر فاروق نے اپنی داڑھی مبارک ایک سفید وال پکڑیا، فرمایا اج سویرے آئینہ ویکھیا تے اپنی داڑھی چٹا وال نظری آیا، ہن تیری ضرورت نہیں چٹا وال ویکھیا کرانگا تے آپ پہ موت یاد آ جایا کرے گی۔ ایک چٹا وال داڑھی چا آ گیا تے موت قریب نظری آمن لگتے، آکھیا موت قریب آ گئی، ساری داڑھی چٹی ہو گئی۔ انہیں زندگی تے جنازے پڑھ چھوڑے پر سانو اجے تک موت دا یقین نہیں آیا کہ میں بھی مر جانا۔ انسان موت دا یقین نہیں آتا کہ میں تے نہیں نہ مرنا، اجے تے فلاں کم کرنے والا ہے، اجے تے بچے چھوٹے نے، اجے تے میں گھر بھی نہیں بنایا، اجے تے کاروبار بھی سیٹ نہیں کیتا، تے میں تے اجے نہیں نہ مرنا، میں تے اجے نہیں نہ مرنا۔ پر جا قبرستان دے کے چکر لگا کے آپ تیرے ورگے اوتھے لکھاں ماما دے لال لیٹے نے جڑے کپڑے نو پٹ نہیں سن پہن دے، اج انہاں دیاں قبراں تے دعا کرن والا بھی کوئی نہیں، اج انہاں دا حال پوچھن والا بھی کوئی نہیں۔ موت نے بڑیاں بڑیاں نو قبراں تک پہنچا دیتا، او جنہاں نو یقین ہی نہیں سی کہ میں کدے مر جانا ہے، او جڑے کدے سوچ بھی نہیں سن سکدے کہ میں مر جانا ہے، ایک پل نہ لگیا، انہاں نو اگلی گھڑی بھی نصیب نہ ہوئی، انہاں نے زمین دے اُتے اکھ بند کیتی تے زمین دے نیچے جا کے انہاں دی اکھ کھلی، جدو فرشتیاں نے جگا کے آکھیا اٹھ تے اپنا حساب دے، پھر پتہ لگا کہ میں تے دنیا چھوڑ بھی آیا، میں تے اپنا سفر مکمل کر آیا۔ گرامی قدر حضرات، اے جڑا ختم شریف دی محفل ہوندی ہے، ایدے چند مقاصد نے، ایتھے اسی صرف گھر والے مونی نے وکھان آئے کہ میں بھی آیا، او بھی آیا، او بھی آیا، نہیں، ایتھے آن دے کچھ مقصد نے۔ پہلا مقصد ایوے کہ عبدالستار صاحب دی بخشش دی دعا رل کے کریے، اور کسی دی آمین دا صدقہ اللہ انہاں دی بخشش فرما دے وے۔ دوسرا اسی اپنی بخشش لے آیا کہ خبرے انہاں لی دعا کرنی ہے، اسی اپنے لئے بھی کریے کہ اور ساڑی بھی بخشش ہو جائے۔ اور تیسرا مقصد ایوے کہ اسی اپنی موت میں یاد کریے کہ آج ہو گئے نے، ہن ساڑے جو کسی دیواری ہے، جانا ہی جانا ہے، جانا ہی جانا ہے۔ قرآن مجید جو اللہ نے اس مضمون نو بار بار بیان کیتا۔ گرامی قدر حضرات، جدو اسرائیل کسی دی روح قبض کر کے نکل دے نا تے گھر والے چیخاں مار کے رون دے نے، تے روایات چاند ہے اس ویلے گھر دی چوکھٹ پکڑ کے نا دروازے دی تے اسرائیل گھر والے نو مڑ کے کہندا ہے کیوں پہ رون دے ہو؟ میں کوئی آخری واری آیا، میں کوئی آخری باری آیا، میں ہوندیا ہی رہنا ہے، میں ہوندیا رہنا ہے۔ تو سکتے غور کیتا ہوئے انسان کدے کدے پرسکون بیٹھا ہوندہ ہے، اچانک انسان دے جسم چو جرجری ہوندی ہے، کمب دے اچانک وجہ بھی کوئی نہیں ہوندی۔ علماء تے صوفیات بزرگ فرماتے ہیں جدو بیٹھیاں اچانک تینو جرجری آوے، اچانک تو کمب جاوے، اس ویلے سمجھ اسرائیل نے تینو بیکھے آئے، اس ویلے اسرائیل نے تیرے چہرے نو دیکھ کے پہچانے ہیں ایدی موج کنہ کو ویلا رہ لیا۔ ایک لوح محفوظ تے نگاہ، ایک انسان دے چہرے تے نگاہ ہوندی اس ویلے اسرائیل دی کہ میں ویکھاں ایدی مرن چا کنہ کو ٹائم رہ گیا ہے، یہ تیاری کردہ پیا کہ نہیں پیا کردہ، اس ویلے احتیاط کر، اس ویلے محتاط ہو جا، اس ویلے تیاری شروع کر دے کہ تیری موت دا ویلہ قریب آمن والا ہے۔ گرامی قدر حضرات، علماء نے، صوفیاء نے، بزرگان دین نے، احادیث نے، قرآن نے سانو بار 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 موت یاد کرائی۔ میں اس عنوان تے اگر تفصیل نہ گفتگو کراں بڑا لمبا میں وقت درکار ہے، بس یاد رکھو موت آنی ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے، آپ ارشاد فرما دینے، جینا ہر کوئی آکھے، میں بھی آکھاں جینا، پر اس جینے دا کفر کی جینا، جس جینے وچ یار نہ راضی ہوئے، اس جینے دا کی جینا۔ گرامی قدر حضرات، میاں محمد بخش رحمت اللہ علیہ بار بار سانو موت کا ذکر سنایا۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے، اے دنیا ایک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کسے دا کی زور محمد، ایتھے پکے ڈیرے لاوے، کسے دا کی
زور محمد اتھے پکے ڈیرے لاوے ویسے راپریو تے باہر آن والے تس بھی گل دے بڑے پکے ہو میں نہیں آکھیا سبحان اللہ کو تو تسا بھی نہیں آکھیا میں رات ایک تقریر سیالکوٹ کی تھی ایک جا کے لاہور کی تھی صبح میرا خیال ہے کوئی 9 بجے آیا کوئی تقریباً 9 ساڑھے 9 بجے میں آیا میں ستا بھی نہیں ہوں پھر ادھر آ گیا ہون میں 3 بجے تقریباً پھر ایک جگہ پہنچنا ہے رات پھر بابا بلے شاہ دا عرس مبارک قصور پہنچنا ہے کل پھر داتا صاحب دا عرس مبارک دے تقریر کر دن رات میری دوڑے تو دن رات دا سفر ہے کئی کے دن دا جگراتا ہوں دے تو آڑی سبحان اللہ ہوندی جڑی میں نے پھر تازہ دم کر دے دیا میں پھر تقریر دے قابل ہو جانا تو میں نے سبحان اللہ دا تھوڑا جا لنگر دے دیو بس جڑا بول دا نال ہاتھ چکے میں نے پتہ لگے میں جوندے جاگ دے بندے اچھی بیٹھا بھائی جننی بار تو سبحان اللہ کہہ رہی ہے نا اس سارا ثواب عبدالستار صاحب دے نام اعمال چ لکھیا جانا ہے تے ایک باری سبحان اللہ کہیے تے ایک جنت درخت لگ جاندا ہے اج اینی سبحان اللہ بولو کہ عبدالستار صاحب نو شام نو پتہ لگے کہ انہاں دے لگ دے لاندے انہوں نے انہاں واسطے جنت وچ باغ لگایا ہے تھوڑا اور چا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا کیف تکفرون باللہ وَكُنْتُمْ أَمْوَاتًا فَأَحْيَاكُمْ ثُمَّ يُمِيتُكُمْ ثُمَّ يُحْيِيكُمْ ثُمَّ إِلَيْهِ تُرْجَعُونَ قرآن مجید اللہ نے بار بار ذکر فرمایا كُلُّ مَنْ عَلَيْهَا فَانٍ وَيَبْقَى وجہ ربک ذو الجلال والاکرام پروردگار نے فرمایا دنیا چک دن ایسا بھی آنے والا ہے اس دن فرمایا سب کچھ فنا ہو جائے گا اللہ نے رشاہ فرمایا نہ کوئی شہر رہے گا نہ کوئی بستی رہے گی نہ کوئی خوم رہے گا نہ کوئی مستی رہے گی فرمایا نہ کوئی بلندی رہے گی نہ کوئی پستی رہے گی فرمایا نہ کوئی بادشاہ رہے گا نہ کوئی تخت رہے گا نہ کوئی تاج رہے گا نہ بادشاہی رہے گی عرض کی دیا اللہ باقی کی رہے گا فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا کچھ بھی باقی نہیں رہے گا تیرے مالک دی بادشاہی رہ جائے تیرے مالک دی بادشاہی رہ جائے اور رب کے عرض کریے یا اللہ اسی مر جائیے تے تو رمے زندہ تے جے کدے میرا بھی دل کرے میں بھی زندہ رواں میں بھی نہ مراں تو آواز آوے گی ادھا بھی کلیہ رکھے یا اللہ کلیہ کیے فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا فرمایا بندیا یاری میرے نہ لالا تے مرن تینوں بھی نہیں دیواں گا مرن تینوں بھی نہیں دیواں گا سونا میری ملت نوجوانوں نعرہ تکبیر جڑے یاری ادنا لالند جو مرد نہیں یقین تے کل جا کے داتا صاحب دا عرس مبارک رات دا شروع ہے جا کے عرس مبارک داتا صاحب تے دیکھ لو 1000 سال گزر گیا داتا علی حجویری نو دنیا تو گیا اتھے بتھیرے لوگ او بیٹھے نے جنہاں نو اپنے دادے دی قبر دا بھی نہیں پتا تے داتا صاحب دی قبر دا سارے نو پتا ہے تو سبحان اللہ حولی بولی بھائی کئیاں نو اپنے دادے دی قبر دا بھی نہیں پتا پر 1000 سال گزر گیا سارے جگ نو داتا دی قبر دا پتا ہے کیوں اذان ہو رہی ہے
وہ نہیں مردے جنہ دی اپنے مالک نہ یاری لگ جائے. حضرت خواجہ خواجگاہ حضرت خواجہ باقی باللہ سرکار دے کہ مرید آیا تو انہیں عرض کی تھی حضور تو آڈا نہ ہے خواجہ محمد باقی باللہ تے اے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے. آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے او دے کولوں پوچھ لویں. تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا. جب حضرت خواجہ باقی باللہ دے جنازے دیاں صفحاں درست ہوئیاں تو لوگ انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے. ایک سواری تے سوار آیا اور چہرے تے نقاب سی. آپ یا کے مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ڈر پیا. اس مرید نے جا کے قدم پھڑ کے عرض کی تھی حضور اے جاندی والی دس جو فانی کنو کہندے نے تے باقی کنو کہندے نے. انہیں چہرے تے نقاب ہٹایا تے مرید وے کے حیران رہ گیا. جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ تے جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ. فرمایا جے سمجھ نہیں آئی تے سن فانی او پہ آئی تے باقی آ پہ آ جاتا ہے. فانی او پہ آئی تے باقی آ پہ آ جاتا ہے. لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. پر کون جنہ مالک نہ یاری لالئی جنہ نے دیکھو آسان یا کلیہ ہے. اللہ فرماندہ بندہ جو میں کہنا او تو کری جا پھر جو تو آکھے گا او میں کری جا. کلیہ بڑا آسان ہے. اللہ فرماتا جو میں کہنا او کری جا پھر جو تو آکھے گا او میں کری جاواں گا. پھر تینوں منگن دی بھی لوڑ نہیں. اپنے دل چ ارادہ کری رب تیرے ارادے بھی پورے کر دے گا. میں نے جے پڑھیا کرنا بادشاہاں دے نام وزیراں دے اے بادشاہاں وزیراں دے دیوے بنے دے سزا فقیراں دے بادشاہاں دے نام وزیراں دے اے دیوے بنے دے سزا فقیراں بادشاہاں دے نام وزیراں دے. یاد رکھو دیوے بلدے صدا فقیراں دے. اور دوسرا زمانہ پھر کے دیکھ لو دیوے بلدے صدا فقیراں دے. داتا علی حجویری دا اس شروع ہے اتھے جا کے دیکھ لو. خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ انڈیا اوہی داتا پیا کلو فیض لے کے انڈیا جان والے جڑے نالے فیض لے کے گئے تے نالے جاندے جاندے پڑھتے جا رہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکساں دا پیر کامل کاملان رہنما. او خواجہ معین الدین چشتی اجمیری جدو اجمیر میرے وال توجہ کرو بھائی میرے وال توجہ کرو. میں تو انہوں جلدی جلدی دو چار باتیں سنانی ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. خواجہ اجمیری جدو گئے نا اجمیر شریف تے اس ویلے وقت دا راجہ سی دا نام سی پرتھوی راج چوہان. آپ دے مریدہ نے عرض کی تھی حضور نماز پڑھنی ہوتی ہے پھر کہ تیرے مسجد نہیں نظر آندی. اے ساڑھے باز تے کڑی خوش بخشی ہے گھروں نکلیے تے ادھر مسجد ادھر مسجد ادھر مسجد. جدو اذان دا ویلا آوے تے ہر طرف تو اذان دی آواز آمان لگ پہندی ہے. اتے ادھا ملکاں کے ویکھو جا کے میں یورپ گیا یقین کرو میں انگلینڈ گیا تے مسجد ڈھونڈنی پہندی سی کہ نماز کتھے پڑھئے. نماز واسطے مسجد ڈھونڈ دیا کدے کدے نماز دا ویلا گزر جاتا سی مسجد نہیں نظر آ رہی. اسی کسے خوش بختہ کے گھروں نکلیے تے سامنے مسجد ہوتی ہے جتھے دل کرے نماز ادا کرنے واسطے مسجد مل جاتی. خواجہ معین الدین چشتی اجمیری جدو ہندوستان گئے تے مسجد ہی کوئی نہیں. مریدہ عرض کی
کی حضور نماز کتنے پڑھیے آپ نے فرمایا مسجد کی میں بننی سی پہلے مسلمان تھے اسی آیا تے آپ ہی بنانی ہے حضور کتنے بنائیے فرمایا آج جڑا ڈیرہ بنائے نا تے مسجد بنا لو مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے وقت راجے نے پتہ لگے انہیں پابندی لگا دی تھی انہیں کہا خبردار بابا ہندوستان ہے اتھے مندر تے بن سکتا ہے مسجد نہیں بن سکتی خواجہ صاحب دے مرید رون لگ پہ آپ نے فرمایا انج کریا کرو رات نو دیوے بال کے تے مسجد بنایا کرو وہ دیوہ بال دے رہے تے مسجد بن دی رہی دین تیرے میرے تک ایویں نہیں پہنچیا کئیاں نے دیوے بال کے مسیطہ بنایا ہے دیوے بال مسیطہ بنایا راجہ نو پتہ چل گیا رات نو مسجد بنا دینے انہیں اعلان کر دیتا کہ اس بابے دے مریدہ نو تیل کوئی نہ دے نہ تیل ہوئے گا نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی مرید شام نو روندے آگے تے کہنے لگے بابا جی تیل نہیں ملیا تے دیوہ کی میں بلے گا دیوہ نہ ملیا تے مسجد کی میں بنے گی خواجہ صاحب نے مسکرا کے فرمایا شام ہو لندو دیوے بال لوانگے جدو اندھیرا ہویا تے مرید آکھیا بابا جی تیل دیو دیوہ بالنا ہے آپ نے فرمایا تیل تے کوئی نہیں تے بابا جی دیوہ کی میں بلنا ہے فرما پانی دا لوٹا لے آؤ لوٹا آیا تے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرما میں نے وضو کراؤ وضو کرایا تے آپ نے فرمایا میرے وضو دا پانی دیویں جو پا دیو نوجوانوں ادھر بابا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ بابے فرید مرشد بھی مرشد ہے آپ نے جڑے پہلے وضو کرایا گیا نوجوانوں پانی دیویں تے ڈال دیتا گیا دیوے بل دے رہے مسجد بن بھی رہی جڑے پہلے مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری ٹورے وقت راجہ دے دربار دے اندر آئے اودے سامنے کھلو کے فرمان لگے چھلیا تو میرے دیوے کی بند کرانے میں میری یاری عہدے نال لگ گئی ہے میں قبر سے بھی ٹر گیا میرے دیوے بل دہی رہے قبر سے بھی ٹر گیا میرے دیوے بل دے رہن گے او ویکھو ہزاراں سال گزر گئے بابے دے دیوے بند کران والے تو ٹر گئے بابے دے دیوے اج بھی پہ بل دے رہے ہیں پتہ لگیا بادشاہاں دے نہ وزیراں دے دیوے بل دے صدا فقیران دے دیوے انہاں دے قبراں تے بلد نے جڑے دین اسلام اپنے محبوب کریم علیہ السلام نہ تے اللہ نال پکیاں یاریاں لگا کے جاندے نے میری ملت دے نوجوانوں جانا تے ہے تے ہووے نہ تے انج نہ ٹر جائیے کہ زمانہ یاد کرے قبر تے دیوے بلن او دا ایک ایک لیا اپنے مالک دی بارگاہ چ جھک جاؤ جڑا سامان دا موقع پہ چل دے نا اس سامان دے موقع دے چلن دے دوران ہی اپنے روح سے رب نو راضی کر کے جایا جے انہاں دے والد گرامی چلے جائے باپ دا جانا انج سمجھو کہ سر تو سارے سائے اٹھ جاندے نے رشتیاں دی خبر اس دے لگ دیئے جدو باپ چلا جائے پھر پتہ لگدا کون اپنا تے کون بیگانہ ہے باپ دی قدر پوچھنی چاہیے نہ پترم کو لو پوچھو باپ دی قدر پوچھنی چاہیے ماں دی قدر پوچھنی تھی اس پورے مجمع چکے سے پوچھنو پوچھو جدے ٹور گئے میں اکثر جملہ بولنا ماں پیان دی قدر ویکھنی ہوئے نا تے عید والے دن ویکھیا کرو جدو عید دی نماز پڑھ کے سارے لوگ نوے کپڑے پا کے خوشیاں منا دے ہوندے نے تے جنہ دے ماں پہ ٹور گئے نا وہ قبرستان جا کے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا ہے وہ عیداں بھی عیداں نہیں لگ دیا جدو ماں پہ ٹور جاواں عید بھی عید نہیں لگ دی جدو باپ دا سایہ سر تو ٹور جاوے کوئی بچے نو جھڑک مارے نا جھڑک مارے تے بچہ جتنا بھی چھوٹا ہوئے وہ کہندہ میں اپنے ابو نو دساں گا پر جب باپ ہی ٹر جائے نا تے یتیم نو کو جھڑک بھی مار دے وے تے یتیم بھی نہیں کہندہ میں ابو نو دساں گا کیونکہ انہوں پڑھا میرا باپ کوئی نہیں اس زمانے دیاں ساریاں جھڑکاں آپ ہی سہ جاتے نے جدو باپ سے تو ٹر جاواں دعا کہا کرو انشاءاللہ کوئی یتیم نہ ہوئے بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چو گزر جائے نا بچے نو انج لگتا جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال باپ سر تے ہوئے تے بچہ بادشاہ ہوندہ ہے انہوں انج لگتا جی میں سارا بازار ہی میرا ہے سارا بازار ہی میرا ہے آؤ میں تو انہوں باپ دی عظمت دے حوالے نہ دو چار باتاں عرض کران کونین دیوالی نے فرمایا جیڑا سویرے اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نام اعمال چ ایک قبول حاجت دو عمریں دا ثواب لکھ دیتا ہے باپ کائنات دی اتنی عظیم ہستی ہے نوجوانوں حضرت سلیمان اللہ
دے نبی تخت ہوا چ اڑدا جا رہا سمندر دے اوپر تو گزرے تے آپ نے ویکھیا کہ سمندر چ عجیب جیاں لہراں پیاں اٹھدیاں نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت زمین تے اتار سمندر دے کنارے جدوں آپ دا تخت اتاریا گیا تے آپ نے اپنے مجمع تے اپنے امت ول ویکھیا او دے چ جنات بھی نے تے انسان بھی نے آپ نے حکم دیتا ایک جنہ دے سردار نو تے آپ نے فرمایا چھلانگ لگا تے جا ویکھ کے آ کے لہراں کتھوں پیاں اٹھدیاں نے انہیں چھلانگ لگائی تے باہر آ کے عرض کیتی حضور سمندر دی جڑی تہ وچ لہراں پیاں اٹھدیاں نے اوتھے جان دی میری ضرورت ہی کوئی نہیں میں نہیں جا سکدا حالانکہ میں جنات دا سردار ہاں اللہ دے نبی دوبارہ مجمع ول ویکھیا تے اپنا وزیر اپنے دور دا ولی حضرت آصف بن برخیہ انہاں نے حکم فرمایا تے اکھ دا اشارہ کر کے فرمایا چھلانگ مار انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا سمندر چ چھال مار دیتی انہیں اے نہیں آکھیا سونیا جتھے جنہ دا سردار ڈب کے مر چلیا میں تے پھر انسان ہاں پر انہیں آکھیا نہیں سونیا جدے حکم تے چھال مارن لگا انہیں کوئی ڈبن دینا اچھا بولیا جے سبحان اللہ اے دریائے جہلم کشتی بھی پار کرے تے کشتی چ تین بابے بیٹھے ایک بابا کون ہے میرے مرشد کامل حضرت تاجدار چورا شریف حضرت خواجہ خواجگاں حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ دوسرا کون ہے آپ دا خادم تیسرا کون ہے بابلی شریف دا تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب رحمت اللہ علیہ گجرات والے بابلی شریف والے کشتی جدو دریائے جہلم دے درمیان گئی نا تے بابا جی حضور اپنا وہ جڑا خادم سی نا وہ اکھاں تو نبینا سی تے او دینا گلہ پہ کر دیں تے کہندہ سرکار اے دریا کننا کو ڈونگا ہوندہ ہے تے بابا جی حضور فرما دے حافظہ آپ ہی چھال مار کے بیکھ لائے انہیں چھال مار دیتی حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے تے عرض کی تھی حضور انہوں تے تیرنا بھی نہیں ہوندہ اکھاں تو بھی نبینا ہے حافظ حضور تے او ڈوب کے مر جائے گا حضرت بابا جی سرکار تاجدار چورا شریف فرمان لگے جدے آکھے چھال ماری انہیں کو ڈوبن دینا ہے انہیں کو ڈوبن دینا ہے کشتی جدو کنارے لگی کہ حافظ میر دن سکم سکا کنارے کھلوتا تے خواجہ محی الدین باولی شریف والے قریب جا کے فرما دینے او حافظہ تینوں تے تیرنا بھی نہیں ہوندہ تے تیرا تے لوں بھی گلہ نہیں ہویا اے بنی کی کہ حافظ میر دین بول کے کہنے لگا عملہ والے آئے لگ پار گئے پر کے عملے ہوتے کھان دے غلام خریدا ات بن نہیں دین دے ہم دے کامل پیر جناؤ دے نوجوان سلیمان علیہ السلام نے اپنے ولی نے اشارہ کیتا آصف بن برخیہ نے جڑے ویلے سمندر سے چھلانگ لگائی انہیں عرض کی دی لج پالا میں سمندر دیاں تہاں چ ویکھ کے آیا ایک موتی دا سفید رنگ دا محل ہے اودے تے لہراں اٹھدیاں نے فرمایا جنات نو نال لے کے جا او ذرا محل باہر نکال کے لے کے آؤ نوجوان جڑے ویلے محل سمندر سے باہر آیا اللہ دے نبی نے دعا کی تھی اللہ اس محل نو کھول دے میں تیری قدرت دا نظارہ کرنا ہے نوجوانوں محل دے دو ٹکڑے ہو گئے حضرت سلیمان اس محل دے اندر گئے آپ نے دیکھے کہ نوجوان بیٹھا ہے اللہ دی یاد پہ کردہ تسبیح پہ پڑھ دائے حضرت سلیمان دے قریب جا کے فرمایا السلام علیکم انہیں آنکھ چکے دیکھے کہ وعلیکم السلام سلیمان نبی فرمایا تینوں میرا نام کنے دے سے آئے کہن لگا لجپالا جیڑا تو آنو میرے کل بھیج سکدا ہے میں نو تو آنڈا نام بھی دس سکدا ہے اللہ دے نبی سلیمان نے فرمایا نوجوانا تو کدوں دے کہن لگا میں حضرت ابراہیم دے دور دا نوجوانا میں نو 2000 سال میری عمر ہو گئی حضرت سلیمان فرما دینے اپنا باقیہ سنا اس سمندر دیا تیمہ چکی میں پہنچے آئے انہیں عرض کی دی لجپالا جدو میں جوان آیا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میرا باپ بھی بیمار ہو گیا میں کچھ نہیں کی
بیٹا اپنی وڈیرے ماں پیاں دی خدمت کردا رہا جڑے ویلے ماں دا آخری ویلا آیا تیری اماں نے آکھیا وے پتر آیا ہو جا میرے سینے لگے جا نہ جاندی وار رب نہ دو گلاں کرنیاں نے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اماں نے عرض کی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی چلی عرض کر دی یا اللہ ماں دعا دے نہیں آؤ میرا پتر کدھر دوزخ دا بال نہ بن جائے میرے بعد نو اپنی عبادت دی توفیق دے نہیں آؤ عرض کی دل اج پالا اجے میں ماں دے سینے تے لیٹے آؤ اماں نے دعا کی دی ماں دی روح برباد کر گئی عرض کی دی سونے تھوڑے دیاڑے گزرے میرے باپ دا بھی آخری ویلا آ گیا اپنے آکھیا جا سینے لگ جا نہ جاندی واری رب نہ گلاں کرنیاں نے نہ باپ دے سینے تے لیٹ گیا کہ باپ نے بھی عرض کی دی نیلی چھت دے امال کھا میں اپنے پتر تے بڑا راضی چلے آؤ یا اللہ دی ماں نے دعا کی دی میرے پتر نو عبادت دی توفیق دینی آؤ یا اللہ میں دعا دینا میرے پتر نو اوتھے عبادت دی توفیق دینی جتھے شیطان بھی نہ پہنچ سکے عرض کی دی سونیا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا میاں صاحب فرما دینا ماں مرتے آئے اے ماں پہ مک دے آیا پیر مر میں تیرا دے آئے اے پاپ مرے آئے اے محمد بخشا اے مک جاندہ جے سونے ایک دل سمندر دی سیر کر رہے آؤ اے موتی دا محل دیکھے آؤ تے میں موتی دے محل دے اندر چلا گیا او دن گیا آج دایا آیا میں نو نہیں پتا میں زمین تے بس نہ کیا سامان تے بس نہ اللہ دے نبی سلیمان نے سینے میں لگا لے آؤ فرما تیری ماں تے باپ دعا دیاں دعا ماں قبول ہویاں نے اللہ نے تینوں سمندر دیاں نہ تیمہ چا رکھے آؤ کتھے جنات دا سردار بھی نہیں جا سکے آؤ فرمایا نوجوان ناؤ سمندر دیاں تیمہ چا بسنا ہے دس تینوں کدے کھوتا نہیں لگے آؤ تیرے سر سے کدے پانی نہیں چڑھے آؤ ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ آپ ہی کہنے ہو ماں پیاں دیاں دعا ماں قبول ہو گئی آنے کہ جتھے ماں پیاں دیاں دعا ماں ہون اتھے تے چڑھے پانی بھی لپھ جاندے دیاں دعا ماں ہونے چڑے پانی لاتھ جاندے نے میں ممبر رسول سے بیٹھا میں الحمدللہ ادھی دنیا پھر چھوڑی میں آج تک جڑے بھی مرتبے والے بندے نو ملانا زندگی پاویں کو ولی ہوے پیر ہوے بیوروکریٹ ہوے پولیس والا ہوے کوئی بڑا فوجی ہوے افسر ہوے کوئی عالم ہوے نعت خواں ہوے نام ور جس بھی بندے نو میں زندگی چ ملیا میں انہوں وکھرا کر کے پوچھیا ضرور ہے اے مرتبہ کتھوں لے آئی تے مینوں ہر مرتبے والے دو گلاں ضرور کیتیاں ہیں یا مینوں لوگاں نے آکھیا آسی صاحب اے میرے ماپیاں دی دعا ہے تے یا مینوں لوگاں آکھیا آسی صاحب میرے مرشد دی دعا ہے آئی دو ہستیاں جے انہاں دی دعا ہو جے نا بھئی بیٹھ جائے بیٹھ انہاں دعا دی دعا ہو جائے نا تے یقین کرو چڑے پانی بھی لتھ جاتے نے عروج انہاں لوگاں نے پائے نے جنہاں نے ماں تے باپ دی دعا لئیے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ ایک بہت بڑے تابعی گزرے نے تابعی وہ ہوندہ جنہیں کسی صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت بنانی حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماتے نے میں ایک دن گزر رہا تے میں چوک وچ ویکھیا ایک نوجوان اپنے بڑھے باپ نو پیا مارے تے لوگ تماشا پہ ویکھ دے آپ فرماتے نے میں قریب جا کے اس نوجوان نے واقعہ لانتیا بڑھے باپ نے چوک وچ پیا مارنا ہے تے او بڑھا باپ رو کے کہنے لگا لوگو میرے پتر نو کچھ نہ آکھو میرے پتر دا قصور کوئی نہیں آپ نے فرمایا بابا نالے پتر تو مار کھانا ہے تے نالے پتر نو کچھ کہن بھی نہیں دیندا تے بابا بول کے کہنے لگا حضور
میرے پتر دا قصور کوئی نہیں، اسے چوک چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا، اج میرا پتر مینوں اوتھے پیا ماردا ہے۔ دنیا دے ہر گناہ دی سزا رب قیامت نو دینی ہے۔ ماں باپ دی بے ادبی تے گستاخی ایک ایسا گناہ ہے، اے دی سزا رب دنیا تے بھی ضرور دیندا ہے تے آخرت بھی ضرور دے گا۔ اپنے ماں باپ دی ادبی تے گستاخی تو بچ جاؤ۔ ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے کہ ماں پیوں دی گستاخی خبرے اے وے کہ ماں پیوں نو مارے کوئی، معاذ اللہ ماں پیوں نو گالی دے وے تے ہو رہے آئی بے ادبی ہے۔ بزرگ فرماتے نے جدی وجہ تو او دی ماں یا باپ دی اکھے چ اتھرو آ جائے، سمجھو اوہی ماں پیوں دا بے ادب ہے۔ حضور نے فرمایا ماں باپ دا بے ادب جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ جنت دی خوشبو جیڑی 70 سال دے فاصلے تو بھی آؤندی ہے، میرے کریم نے فرمایا ماں باپ دا بے ادب تے گستاخ جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ جنہ دے ٹر گئے انہاں دی اللہ قبراں نو منور کرے تے جنہ دے زندہ نے اللہ انہاں دی خدمت ادب دی توفیق عطا فرمائے۔ عبدالستار صاحب مغل اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، قبر منور کرے، سانو سارے نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے، سانو زندیاں نو اپنی موت دی تیاری دی رب توفیق دے وے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔